بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا، تہانوں پتہ ہے کہ اج 19 تاریخ ہے تے ہفتے دا دن ہے، ہفتے دا دن ہے، 19 تاریخ ہے۔ تہانوں پتہ کہ اس ٹائم جیہڑا ہے نا پنجاب شروع ہو گیا ہے ٹماٹر، ٹھیک ہے نا۔ پہلے سندھ آندا سی، لاڑکانہ تے آندے سی۔ ہن اس ٹائم جیہڑا ہے نا پنجاب شروع ہو گیا ہے، تے پنجاب دا جیہڑا ہے نا جدوں ٹماٹر آندا ہے نا، تے فیر تہانوں پتہ ہے کہ اک واری گلیاں محلیاں وچ رلنا شروع ہو جاندا ہے۔ تے ماشاءاللہ تسی وی ساڈے نال نال رہنا، لائک سبسکرائب ضرور کرنا ہے۔ تے انشاءاللہ اگے اندر جاواں گے، فیر سبزیاں دا وی جا کے ریٹ اگے پچھنے نیں۔ تے اجے فی الحال باہر سڑک تے جیہڑیاں نا گڈیاں لگیاں ہوئیاں نیں، کچھ چیزاں دی انشاءاللہ اسی تہانوں دسنے آں کہ اج the rate کی چلدا پیا، کیونکہ پنجاب آیا ہے، پنجاب آیا ہے، پنجاب ذرا تہانوں پتہ ہے جیہڑی چیز وی اک واری آندی نا، اک واری چھا جاندی ہے۔ کیونکہ جدوں پنجاب آندا، اس وقت غریب وی کھاندا ہے اور امیر وی کھاندا ہے۔ ایہہ نہیں ہوندا کہ فیر امیر کھاندا ہے تے غریب نہیں کھاندا۔ تے انشاءاللہ اس ٹائم ریٹ اسی پچھاں گے، کیونکہ پنجاب توں ظاہر ہے، پنجاب دیاں جدوں گڈیاں آن گیاں تے فیر اوہ تھوڑی جیہی۔ السلام علیکم۔ اچھا سر جی، ایہہ پنجاب ہے؟ جی۔ کیہڑے علاقے دا ہے؟ میلسی۔ میلسی۔ اچھا، کنے کنے دا شاپر دے رہے ہو؟ 150 دا شاپر۔ 150 دا۔ 30 روپے کلو؟ جی، 30۔ 30 روپے کلو جی۔ اس ٹائم جیہڑا نا، ایہہ مسئلہ کچا پکا ہوندا ہے، اس گلوں کچا پکا رکھدے نیں کہ زیادہ تیار ہووے نا، تے میرے خیال نال زیادہ تھوڑی جیہی گرمی ہووے تے فیر ایہہ اونی کاٹ نہیں کڈھدا، ایہہ بالکل اس وقت جیہڑا نا فارغ ہو جاندا ہے۔ تے اس گلوں ایہہ فیر کچا پکا توڑدے نیں کہ چلو جیہڑے نیں کوئی لوک فریجاں والے وی لے جاون، اوہ ذرا جا کے سٹور کر سکدے نیں، اوہ دو چار دن جیہڑا نا سکون نال نکل سکدے نیں۔ انشاءاللہ اگے اسی تہانوں دکھانے آں۔ اک توری ہوندی صاف، ٹھیک ہے نا، ایہہ توری ہے پسلی والی توری، ایہنوں کہندے نیں پسلی والی توری۔ ایہہ ویکھو نا، ایہدا ہور وی ایہدا اک سٹائل ہوندا ہے۔ ایہہ پسلی والی توری ہے اور کریلا پیا ہے، کریلے دی یعنی کہ گڈیاں آ رہیاں نا اس ٹائم، تاں واسطے کریلا جیہڑا نا، تے جیہڑا کھیرا 200 دا۔ 200 دا ہو گیا بھائی کھیرا۔ تے ایہہ توری، ایہہ پسلی والی توری، توری پسلی والی۔ 350 دی۔ 350 دی، 5 کلو۔ 5 کلو۔ 70 روپے کلو۔ 70 روپے کلو۔ کھیرا 40 روپے کلو۔ ہاں جی۔ کریلا کنے دا شاپر؟ لے لو جی۔ کریلا 50 روپے کلو، 250 دا 5 کلو۔ 250 دا، ویکھو جی، 250 دا شاپر ہے، یعنی کہ پورا 5 کلو ہوندا ہے نا، تے شاپر ہے۔ ٹھیک ہے، اگر تسی ٹک ٹاک تے ویکھنا ہووے تے اوہدے تے وی جاؤ گے تسی، یا مثال میرا دوسرا چینل ویکھنا تے ایہدے وچ اسی لنک دتا ہویا، ٹھیک ہے نا، تسی جاؤ گے، تہانوں اوتھے پتہ لگ جائے گا ٹک ٹاک we اور دوسرے چینل دا وی۔ کھیرے دے شاپر کنے دے؟ انشاءاللہ سبزیاں the rate پچھاں گے، تہاڈے سامنے پچھاں گے، فیر ایہدے آدھے نہیں پچھاں گے۔ تسی انشاءاللہ ساڈے نال نال رہنا، کوشش کرنی ہے۔ مہربانی کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو، شیئر وی اگے کیتی کرو جے اچھی ویڈیو تہانوں لگے تاں۔ کوشش کراں گے اس ٹائم سبزیاں دا پتہ، کیونکہ سبزیاں ہفتہ، اتوار، جمعہ، ایہہ جیہڑا نا گاہک ہوندا، لیکن کل جمعہ سی، ماشاءاللہ گاہک بڑا گھٹ سی۔ اج تھوڑا جیہا ہفتہ ہیگا تے اج تھوڑا جیہا گاہک زیادہ ہے، لیکن سبزیاں اوہی ریٹ ہے۔ سبزیاں تقریباً کوئی چیز چڑھی ہوئے گی تے انشاءاللہ تہانوں دساں گے کہ اج the rate, کہ اس چیز the rate کی۔ بھنڈی the rate جیہڑا نا زیادہ تر اج جیہڑا نا زیادہ اوہ 700 روپیہ چل رہیا ہے۔ جیہڑا تھلے توں تھلے ریٹ ہے، اوہ 500 روپیہ ریٹ ہے۔ تے جیہڑے مٹر ہن، مٹر 450، 400، 450، ایہہ مٹر the rate چل رہیا ہے۔ ٹھیک ہے نا؟ چھوٹے بھائی، شملہ مرچاں کی ریٹ چل رہے ہیں؟ ہاں جی، 300 دی دھڑی، یعنی کہ 60 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ اگے کریلے مختلف ریٹ ہن کریلیاں دے۔ کریلے کی ریٹ؟ تے ٹینڈیاں؟ چلو ٹھیک ہے، ہن لالا بینگن، بینگن 150۔ دیکھو نا، تقریباً سبزیاں دے جیہڑے کل والے ریٹ ہن نا، اوہی ہیگے نیں، سیم ٹو سیم اوہی چلدے پئے زیادہ سبزیاں دے ریٹ۔ دو لگائے، اک دھڑی ڈال دے۔ ہور ہے کی؟ ماشاءاللہ، اج سبزیاں وی جیہڑا نا وادھو آئیاں ہوئیاں، کوئی سبزیاں گھٹ نہیں ہے، گاہک وی ہے تے سبزیاں وی ہے۔ بھائی صاحب، ایہہ چنگے گھیے the rate کی ہے؟ 250 روپے دھڑی۔ 250 روپے دھڑی، 50 روپے۔ بزرگو، اصل ریٹ ہے کہ صحیح تے دسیا نا؟ بابا جی، منڈی ہے بابا جی، کدی 400 روپے دھڑی، کدی 300 روپے دھڑی، کدی نہیں، نہیں، اج the rate جیہڑا تسی 300، 250۔ 300، 250 روپیہ ریٹ جیہڑا نا، اوہ چنگے گھیے دا دس رہے نیں۔ تے کل وی تقریباً ایہو ہی ریٹ ہیگا سی۔ سبزی بہت زیادہ آئی ہے۔ ایہہ اج تاں ڈلاں آئیاں ہوئیاں نیں، وڈیاں ڈلاں ایہناں چ۔ حاجی صاحب، کنے کنے من ہوندا ایہدے وچ؟ تقریباً کنے کو وزن ہوندا ایہدے وچ؟ کوئی 10 من، کوئی 20 من، کوئی 15 من۔ تے حاجی صاحب، ایہہ کیویں لاہندے ہونے اوہ بجھدے توں؟ یقین جانو، اینا وزن تاں بڑا مشکل ہے۔ ہاں، وڈیاں ڈلاں پئیاں۔ 300۔ ایہہ بڑا وزن ہوندا تے زمیندار رڑھ گئے نیں، مر گئے نیں تھاں۔ ہاں وے۔ گوبھی جیہڑی اوہدا اوہی ریٹ اے، 100، 150، 100، 150۔ توری the rate we پچھاں گے۔ لالا، توری the rate کی اے؟ میرے کول پچھدے نیں کہ یار، سب توں جیہڑا کریلا لذیذ ہوندا اے نا، لذیذ کیلا، جیہڑا مزیدار کیلا ہوندا اے، اوہ اک تاں ہوندا چٹا کیلا آندا اے، ٹھیک اے نا، دوسرے نمبر تے ایہہ کیلا ہوندا اے۔ ایہہ ویکھو ایہدے تے کس طریقے بنے ہوئے نیں کنڈے جیہے، ٹھیک اے نا۔ ایہہ زیادہ تر ایہنوں اسی دیسی وی بولنے آں، لیکن کجھ لوک ہن فارمی وی کڈھ رہے نیں۔ لالا، ایس کریلے the rate کی اے؟ 300 روپے دھڑی، 60 روپے کلو۔ 60 روپے کلو ہوندا اے۔ ٹھیک اے۔ لالا، توری the rate? توری دا 100 روپے کلو۔ 500، 500 دھڑی۔ ٹھیک ہو گیا۔ تے اگے مٹر؟ مٹر 450 دی دھڑی۔ مٹر 450 دھڑی۔ اچھا، ایہہ کریلا جیہڑا ہوندا نا، ایہہ زیادہ لذیذ ہوندا اے، یعنی، ہاں۔ گوشت پایا جاوے تے ہور لذیذ ہو جاندا۔ نہیں، اک اوہ چٹا کریلا آندا اے، اوہ بڑا زبردست، اوہدا وی بڑا ذائقہ ہوندا اے، لیکن دوسرے نمبر تے ایہہ کریلا اے۔ ٹھیک اے نا، جیہڑا کالا کریلا اے نا، اوہدا ذائقہ نہیں ہوندا۔ کیلے وی بڑے زبردست آ رہے نیں۔ ایہہ کریلا۔ نہیں، نہیں، چٹا نہیں اے، ایہہ نہیں چٹا۔ اللہ، میرا اس چیز دا تجربہ وی اے، میں بڑی عرصہ کم وی منڈی وچ کردا رہیا، مینوں پتہ اے کہ اس چیز اندر، اس چیز دا ایہہ ذائقہ، اس چیز دا ایہہ ذائقہ۔ السلام علیکم سر، کنے دھڑی؟ جی، 100 روپے دی دھڑی۔ اور شہزادہ لگیا اے۔ لالا، کنے دا کھیرا اے شاپر دا؟ شاپر کنے دا اے؟ 400 روپے کا 9 کلو کھیرا۔ 9 کلو کھیرا اے، 400 روپے دا۔ ہیں؟ 900، 9 کلو کھیرا۔ 9 کلو کھیرا، کیسی گل اے؟ 900 دا۔ کچنال فارغ ہو گئی، کچنال ختم ہو گئی۔ لالا، گاجر کی ریٹ اے؟ 300، 250 گاجر the rate. چھوٹے بھائی، پیاز the rate کی؟ پیاز 200۔ پیاز 200، آلو؟ 220۔ ویسے پیاز 150 وی وک رہیا اے، پیاز 200 وی وک رہیا اے، 250 وی۔ ایہہ تن ریٹ پیاز دے۔ پیاز دے ریٹ، ایہہ تن ریٹ۔ سر جی، السلام علیکم۔ سر جی، کجھ سناؤ خوشخبری۔ خوشخبری اے کہ اج دھنیا نال لتر پینے۔ دو دن اوہناں کیسی کمائی کیتی؟ بڑی کمائی ماشاءاللہ، سوہنی۔ ایویں گل اے کہ نہیں اے؟ بڑی سوہنی کمائی۔ کل وی، پرسوں وی، چوتھ وی، ٹھیک اے؟ 600 نوں دھڑی۔ 700 نوں۔ 700 نوں دھڑی۔ اج 300 نوں کوئی نہیں پاندا۔ اج 300 نوں کوئی نہیں پاندا۔ ایہہ وی تاں وقت آندا اے نا۔ منڈی مقام اے۔ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، منہ بدلو۔ اچھا، ایہہ گل واقعی صحیح گل۔ ادھر۔ ساون بھادروں وچ بھائی وی کہہ رہے نیں کہ ساون۔ سر، سودا خریدن آئے جے؟ اج صحیح سبزیاں وارے دیاں ملدیاں پئیاں؟ کوئی سستیاں، کوئی مہنگیاں۔ مہنگی کیہڑی چیز اے؟ بھنڈی اے۔ بھنڈی سر، کتے 1500 تے کتے 700۔ 1000 اے، کل 1000۔ نہیں، نہیں، نہیں۔ کل 1000 سی نا، اج 700 اے۔ اج 700 روپیہ جیہڑا تھلے توں تھلے ریٹ اے نا، کجھ 500، 600، 5، ایہہ وی اے نا سر؟ بس ایہہ ریٹ ای اے اس ٹائم جیہڑا نا بھنڈی the rate چلے، مہنگی نہیں اے، مہنگی نہیں اے۔ زمینداراں کولوں پچھو، ایہہ زمینداراں کولوں پچھو تسی جا کے۔ حاجی صاحب، ایویں گل اے کہ زمیندار اس ٹائم کیویں پریشان ہوندے نیں۔ ٹھیک اے، ٹھیک۔ 100 روپے دھڑی، 100 روپے دھڑی میتھی، کلی 100 روپے دھڑی۔ یار وچ لالا، حلوہ کدو کی ریٹ اے؟ 150 دا 5 کلو۔ جیہڑا اس ٹائم نیبو the rate اے نا، نیبو چنگے دا، نیبو the rate اوہ ذرا عروج تے ای اے۔ تے جیہڑا چائنا the rate جیہڑا اے نا، چائنا the rate 200، 250، نیبو the rate جیہڑا نا، چنگا نیبو جیہڑا دیسی اے، اوہ 600 روپے۔ لالا، چائنا نیبو دا کی ریٹ اے؟ 250 روپے، 250 روپے کلو چائنا نیبو اے۔ ایہہ تسی حساب لا۔ لالا، ادرک دا کی ریٹ اے؟ ہیں؟ 1200 روپے کلو۔ 1200 روپے کلو۔ 1200 روپے کلو۔ کتنی لائی اے پالک؟ اور شہزادہ۔ سبزیاں نے یقین جانو عوام نوں ریلیف دتا اے نا، اینا کسے ایتکی نہیں دتا جنا سبزیاں نے دتا اے۔ ایہہ سمجھ لو کہ تسی بڑے پیسے بچا لئے نیں سبزیاں اس طریقے ایتکی نہیں۔ اگے وی بہتر خدا جاندا کہ عیدوں بعد وی ایویں رہن گیاں تے فیر تاں ٹھیک اے، کیونکہ بعض اوقات ہوندی انج ای اے کہ جدوں وڈی عید آندی اے نا، اودوں بعد سبزیاں مہنگیاں ہوندیاں، کیونکہ اودوں بعد زیادہ جیہڑی نا ہوندی گرمی ہو جاندی، فیر گرمی نال جیہڑے نا بعض اوقات پھل وی ڈگن لگ پیندے۔ لالا، کی ریٹ اے ادرک؟ 350 روپے کلو۔ 350 روپے کلو۔ بھائی، دیسی کھیرا کی ریٹ سوہنے؟ 450۔ 450۔ تے مرچ ایہہ اچاری؟ اچاری مرچاں 400۔ اچاری مرچاں 400۔ ایہہ فارمی کریلا؟ فارمی کریلا نہیں، دیسی صاحب جی۔ دیسی، ایہہ کتھے دیسی آیا یار؟ سب فارمی ای چ آندا پیا۔ بھاجی، دیسی آ۔ سر، میں جاننا دیسی، جدوں آئے گا تینوں میں دساں گا۔ دیسی ایدوں اتے نہیں ہوندا۔ کیہڑا؟ ایہہ تاں اودھر نکا توڑ دیندے نیں، بھاویں ایہہ نکا لے لو۔ دیسی میں تہانوں دساں کیڈا ہوندا اے؟ ایہدا مطلب چھوٹا نکا ہوندا اے۔ اوہ صرف زیادہ ایڈا ایڈا بس۔ لالا، تھوم کی ریٹ چ اے نا؟ 400 روپے کلو، 400 روپے کلو۔ 350 لگ جائے گا تاں۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ مہربانی سر، مہربانی۔ ایہہ تاں ماشاءاللہ اج دا جیہڑا منڈی دا ہے نا حالات، اسی تہانوں اوہ دکھایا ہے کہ اج دا جیہڑا روٹین جیہڑی چلدی پئی ہے، جیہڑا سبزیاں دے ریٹ ہن، تقریباً اوہ اسی تہانوں پچھ کے دسے نیں کہ اج the rate, ایہہ ریٹ چلدا پیا ہے۔ کجھ مہنگیاں نہیں سبزیاں اینیاں اجے تک تاں، فی الحال تاں نہیں، تے کل دا پتہ نہیں ہے کہ ہو سکدا ہے سبزی شارٹ وی ہو سکدی۔ اسے طریقے جیہڑا نا مسئلے سارے ایتھے اک اک منٹ دا وی ریٹ ہوندا ہے، اک سیکنڈ دا وی ریٹ ہوندا ہے۔ اللہ، چنگے ٹینڈے، پیارے ٹینڈے پئے نیں، دیسی، کی ریٹ؟ کی ریٹ؟ 800۔ تے توری؟ توری، توری؟ توری 600 روپے۔ دیکھو، ایہہ ہوندی مختلف، جیہڑا نا اچھی چیز ہوندی، ماڑی چیز ہوندی، اس حساب نال ریٹ وی ہوندا، ٹھیک ہے نا؟ اچھی چیز the rate اچھا ہے، ماڑی چیز the rate ماڑا ہے۔ لیکن اج جیہڑا کریلے دا آندا نا، ٹینڈے the rate, ٹینڈے the rate 1000 وی ہے اور 800 وی ہے، 700 وی دے رہے ہیں بعض اوقات۔ سر، دس دیو، تھوڑا جیہا بندہ ضد چ آ کے دس دیو بھنڈی بارے بھئی اج بھنڈی نال کی ہو رہیا ہے۔ بھنڈی نال ہو رہیا جو گزرن والا ہوندا ہے۔ دیکھیا جی، ایہہ شغل میلہ وی وچ ہوندا ہے، ٹھیک ہے نا؟ اس گل نوں سیریس نہیں لینا۔ شغل میلہ، بھرا ہیگے نیں، واقف آدمی نیں، لیکن فیر شغل میلہ وی جیہڑا نا چلدا رہندا ہے۔ ظاہر ہے جدوں بندہ ویہلا بیٹھا ہووے نا، اوہ کہندا ہور نہیں یار، چلو شغل میلہ ہی لا لئیے 2 منٹ، ٹھیک ہے نا؟ ایہہ تاں حالات ہے اس ٹائم منڈی دا، فی الحال جیہڑا منڈی دا۔ سنا ای، بھنڈی دا وٹا کی پایا ہے؟ 1000 روپے چ پڑدا پئی۔ نہیں، نہیں، 1000 تاں ہے ہی نہیں کریار۔ ہے 1000؟ نہیں، 1000 ہے نہیں، 700، 800، بس ایہہ مختلف نے۔ ایہہ بیماری آ گئی، سستی ہو گئی تے بیماری آ گئی آ۔ ہاں۔ اس توں نہیں کھاندی پئی۔ جدوں مہنگی ہو گئی، کہندی بیماری ختم ہو گئی اے، ہن کھانی آ۔ گوشت 700، 800 تے جان گے۔ جان گے۔ اگے گاہک نہیں ہے۔ تسی ایہہ دسو کہ سبزیاں تاں سستیاں نیں؟ سستیاں، سستیاں نوں کی کرنا جدوں گاہک نہیں کہندے، امب لین منڈی آؤندے نیں۔ نہ ہن۔ دیکھے نا، پکڑیا کہ نہیں اوہنے تہانوں؟ چٹک کرتے کہ جدوں گاہک نہیں ہے تے فیر منڈی کیوں آندے؟ کی امب لین آؤندے ہو؟ ایہہ گل۔ بس آؤن۔